علیہ السلام نے فرمایا اور لوگوں مظلوم اور اپنے مسلمان بھائی ظالم یا مظلوم او دی مدد کریا کرو ظالم تے اون دی بھی مدد کر مظلوم مسلمان تے اون دی بھی مدد کر صحابہ نے اللہ دے نبی مظلوم دی تے مدد ہو جائے آقا ظالم دی کیویں مدد کی جائے جیڑا ہے ہی ظالم اللہ دے نبی اس ظالم دی کیویں مدد ہوئے فرمایا اس ظالم دا اٹھن والا ہاتھ مضبوطی نال پکڑ لے جیڑا ظالم ظلم والا ہاتھ اٹھا رہا ہے تیرا حق بنتا ہے کہ اس ظالم دا ہاتھ پکڑیا جائے ان دی مدد دے کہ انہوں ظلم تو روکیا جائے مظلوم دی مدد دے کہ اگر وہ پکار دے ان دیتے کوئی ظالم ظلم کر رہا ہے ان دیتے زیادتیاں کر رہا ہے تے مظلوم دی مدد کرنی چاہی دیئے اے نہیں ساڑھے معاشرے اندر اور بگاڑتے اسے چیز دا ہی پیدا ہو گیا ہے اگر کوئی ظالم کسے مظلوم تے ظلم کر دے ویکھتا پہ آئے اندے چلو او جانے تے ہوندہ کام جانے مینو بلا کیے نانا تیرے واسطے ضروری ہے اے مظلوم تے ظالم جیڑا اے ظلم کر رہے تے تو ان دی مدد واسطے پہنچ جا مظلوم دی مدد کرنی چاہی دیئے اپنی طاقت دے مطابق اپنی ہمت دے مطابق اور جیڑا ظالم ظلم کر رہا مظلوم تے مظلوم دی مدد واسطے اٹھنا چاہی دے مظلوم دی مدد واسطے میاں آواز نو بلند کرنا چاہی دے مظلوم دی مدد اگر تو زبان نال کر سکنے تے اپنی زبان نال کر لے مظلوم دی مدد اپنی ہاتھ دی طاقت نال کر سکنے مظلوم دی مدد اپنے ہاتھ دی طاقت نال کر اور مظلوم دی مدد اندر رہیں گا آ میرے بھائی مظلوم دی مدد تے عرش والا رحمان پہ کر دے میرے تے تو آڈے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا جدو مظلوم بد دعا کر دے اور ظالم دے حق اندر جدو مظلوم بد دعا کر دائے اللہ دے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم نے فرمایا اے مظلوم دی بد دعا ایم جا سمان وال جان دیئے جویں آگ دے شولے نکل دینے آگ بل دیئے آگ پڑک دیئے شولے بلندیاں وال جان دینے آقا فرمان دینے میں مظلوم دی بد دعا سمان وال اٹھ دیئے کوئی درمیان اندر رکاوٹ نہیں اس واسطے میرے بھائی اور جیڑا مظلوم ان دی مدد کرنی چاہی دیئے حاکم ہوئے تے انہوں بھی مدد کرنی چاہی دیئے عام کوئی بندہ ہے انہوں بھی مظلوم دی مدد کرنی چاہی دیئے کیونکہ ظالم بندہ وہ بہت ہی برا بندہ ہے ابو کلابہ رحمت اللہ علیہ فرمان دینے میں ایک دن ملک شام دے اندر شام دے ایک بازار دے اندر ابو کلابہ رحمت اللہ علیہ فرمان دینے میں گزردہ جا رہے ہیں ایک بندے نو میں دیکھئے ان دے دو میں ہاتھ بھی کٹے ہوئے نے اس بے نصیب بندے دے دو میں ہاتھ بھی کوئی نہیں ان دے دو میں پیر بھی کوئی نہیں وہ اکھاں تو بھی نبی نائے انج ڈگئے مدرے مو زمین دے ہوتے نالے زمین تے ڈگیا ہوئے آئے تے نالی کہندہ جا رہے آئے ہائے یا ویلا النار یا ویلا النار یا ویلا النار ہائے میری خرابی آئے آگ بار بار اے ہوئی کہندہ جا رہے ہیں یا ویلہم نار
یا ویلہ النار۔ ابو قلابہ فرماندے نے میں اگے گیا جیڑا آدمی مودڑے منہ پہ ہے، ہاتھ دوویں کوئی نہیں، پیر دوویں کوئی نہیں، اکھاں تو نبی نہ ہے، تے اے بار بار دہائیاں دیندہ جا رہے ہیں، ہائے میری خرابی، ہائے میری بربادی۔ تے فرماندے نے اوے نوجوانا تینوں کی ہویا ہے، کیوں اے پکار پکار رہے ہے، تیری یہ حالت کس وجہ نال ہوئی ہے، اس حالت دا سبب کی بنے ہے۔ اے ظالم انسان اگو جواب دیندہ آندہ ہے میں حضرت عثمان رضی اللہ تعالیٰ عنہ جدو بلوائیاں باغیاں نے اینا تے حملہ کیتا، اینا دے گھر وچ داخل ہو گئے نا، اونا دے باغیاں اونا ظالمہ دے نال میں بھی حضرت عثمان، کون عثمان ہے؟ میرے نبی دا تیسرا خلیفہ ہے، اے کون عثمان ہے؟ میرے نبی دے دور داماد عثمان نے، اے کون عثمان جنہ دی حیات تذکر رب پہ کردہ ہے، کون عثمان جنہ دے حیا میرا محمد کردہ، کون عثمان جنہ تو حیا آسمان دے ملائکہ بھی کر دینے۔ اے نوجوان ظالم آمدہ جدو اے باغی اندر داخل ہوئے تے نہ باغیاں دے نال میں بھی اندر چلا گیا تے میں عثمان تے ہاتھ درازی کرن لگیا، عثمان تے حملہ کرن لگیا تے پیارے عثمان دی بیوی ایم جگے ود دیئے تے میں پیارے عثمان دی بیوی دے تیرے چہرے تے زوردار تماچا مار دینا۔ میں مظلوم پیارے عثمان دی بیوی دے چہرے تے زور نال تماچا مارے ہے، ادھر میں تماچا مارے ہے تے ادھر جناب حضرت عثمان رضی اللہ تعالی عنہ دی بیوی جیڑی ہے انہیں بد دعا کر دیتی ہے، آندھی ہے اللہ اندے ہاتھ بھی ٹوٹ جال، میرے اللہ اندے پیر بھی ختم ہو جال، اللہ انہوں نبینیاں کر دے، اللہ انہوں جہنم دی اگ دا عذاب پہنچا دئی ہے۔ تے نوجوان اندے اے ابو قلابہ آج مینوں اے پیارے عثمان دی او مظلوم بیوی دی بد دعا دا اثر ہویا ہے، میں ظلم کر کے انہوں تھپڑ مارے ہے، انہاں بد دعا کی تیسی کہ اللہ اندے ہاتھ بھی ختم ہو جال، دے وینا پہ آئے میرے ہاتھ بھی کوئی نہیں رہ گئے۔ آمدہ جدو بد دعا کی تی پیارے عثمان دی اہلیہ نے تے میں جلدی نال باہر نکلے ہاں، میرے جسم تے اسے وقت ہی ککبہ تاری ہو جاندی ہے، آج میری حالت ویکھ رہے ہیں حضرت عثمان دی اہلیہ دی بد دعا دی وجہ نال میرے ہاتھ بھی کوئی نہیں، ہاتھ بھی میرے ٹوٹ گئے، میں پیروں تو بھی مجبور ہو گیا، میرے پیر بھی ختم ہو گئے نے، اکھاں دے نور تو میں مجبور ہو گیا، میری آنکھاں دی روشنائی بھی ختم ہو گئی، تین بد دعاواں پوریاں ہو گئیاں نے، تے چوتھی جیڑی بد دعا کیتی ہے کہ میرے اللہ انہوں جہنم دی آگ دا عذاب دے دے۔ اوے ابو قلابہ ہن میں جہنم دی آگ دا عذاب سین والا، تین بد دعاواں تے پوریاں ہو گئیاں نے تے چوتھی بد دعا بھی پوری ہوئے گی، میں جہنم دی آگ وچ جلنا ہے۔ حضرات پتہ لگیا اوے ظالم اپنے ظلم دی سزا پا کے رہندا ہے تے مظلوم دی اللہ دعا نو رد نہیں کردا، مظلوم دی آہ تو بچ جا، او میری ویرا میری مائے پہنے، مظلوم دی
بد دعا تو بچ دی رہ، مظلوم دی بد دعا تو ویرا بچ دا رہ۔